پت، زندگی وچ جے کامیابی دیکھنا چاہندے آ تے اپنے سروراں نوں کامیاب رکھیا کرو۔ جی امی جی۔ ہر گل اوہدی منیا کرو۔ جی امی جی۔ دیکھ، جداں کونجاں دی ڈار نہیں جاندی شام دے ویلے۔ جی جی امی جی۔ تے پت، کداں اوہ لین بنیوں تے جا رہیاں آ، تے اک موہرے سب توں کونج وا۔ جی امی۔ کداں پت پر ماردی، ہوا نوں چیردی، پت کداں اوہ موہرے اڑی جاندی آ۔ جی امی جی۔ تے ساریاں کونجاں اوہدے مگر وا۔ جی امی۔ اوہناں نوں ہوا وی، اوہدے پر وجدے، اوہناں نوں ہوا گھٹ لگدی آ۔ جی امی جی۔ اوہدے آسرے نال، محبت نال تریاں مگر۔ جی امی جی۔ اوس کونج نوں، مورنی نوں پتہ آ کہ میری ڈار میتھوں وچھڑ نہیں سکدی۔ جی امی جی۔ میرے مگرے ہی رہوگی۔ جی امی جی۔ جے کونج نوں ایہہ ہووے کہ جیہڑی میری پچھلی ڈار وا، کھنی اوہناں وچوں کونج کوئی ایدھر نوں ہووگی، کوئی ایدھر نوں ہووگی، تے پت موہرے چل سکدی آ؟ کدی وی نہیں جی۔ نہیں نا چل سکدی۔ نہیں امی جی، اوہ اوہناں نوں موڑدی تھک جاوے۔ ہاں، اوہ تھک جاوے۔ پت، اوہنوں یقین آ کہ میری پچھلی ڈار جیہڑی آ، میرے مگر وا۔ تے ڈار وی اوہدی گل من کے تردی آ جی۔ تے ڈار وی پت اوہدی گل من کے تردی آ۔ جی امی جی۔ ایس طریقے نال ہی جیہڑا کامیاب آ، جیہڑا تہاڈا باپ آ، جی امی جی۔ اوہ سربراہ آ، یا تہاڈا خاوند آ، اوہ سربراہ آ، جی امی۔ یا تہاڈا بھرا آ، اوہ سربراہ آ۔ جی امی جی۔ تے پت اوہدی گل من لیا کرو۔ جی امی جی۔ جے اوہدی گل نہ، اسیں نہیں ایداں کرنی، دوسرا کہوے اسیں نہیں ایداں کرنی، جی۔ تے سربراہ پریشان ہوؤگا۔ جی امی۔ اوہ گھر دیاں پنچایتاں نبیڑوگا کہ باہرلے کم کرو؟ صحیح گل ہے جی۔ تے اوہ ہن گھر دے جیہڑے اوہناں دیاں گلاں جیہڑیاں موجود کری جاوے، اوہناں دا اتفاق کرائی جاوے۔ جی امی۔ کوئی کہوے میں ایدھر نوں جانا، کوئی کہوے میں ایدھر نوں جانا، کوئی کہوے میں ایداں نہیں کرنی۔ تے ہاں، اوہنوں کہوے تینوں کی پتہ، سانوں بہتا پتہ۔ اوہ کہوے تینوں کی پتہ، واقعی گل ٹھیک آ کہ تینوں کی پتہ، سانوں پتہ آ۔ تے اوہ سربراہ وچارا کاہدا؟ تے پت فیر کامیابی نہیں ملنی۔ نہیں ملنی۔ جیہنے سربراہ نوں نا نہیں سمجھنا، جی، تے پت کامیابی نہیں فیر ملدی۔ کیونکہ سربراہ نے ٹائم گزاریا ہوندا امی، اوہنے سارے رستے، جداں ہن کونجاں آ امی جی، ہاں جی، ہاں جی۔ اوہناں نوں پتہ ہوندا اگلی کونج نوں کہ ایس رستے جانا آ۔ ہاں جی، ہاں جی۔ جے کوئی ایدھروں دی تر پئے، کوئی اودھر نوں، امی جی شام ہو جانی، اوہ تاں کسے دا شکار ہو جانی آ جی۔ ہاں جی، ہاں جی۔ ایداں ہی گھر دے جے اگر اوہ سربراہ دی گل نہیں منن گے، اوہنوں تاں پتہ آ نا کہ کون چنگا، کون ماڑا جی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ جی امی۔ ایہہ پت ایس طریقے نال گھر دے وچ اتفاق رکھو۔ جی امی۔ سربراہ دی گل منیا کرو، اوہنوں یقین ہووے جو کجھ وی میں کر دینا، میرے پچھلیاں نے، میری بیوی نے، میرے بچیاں نے مینوں کجھ نہیں کہنا۔ جی امی جی، بالکل۔ برائے مہربانی کر کے اتفاق رکھو۔